تے زنانیاں ٹرالیاں بھریاں وینجن یہ کتھا وینجا پہن یار او اللہ دا واسطہ ہے زنانیاں کو گھر بلاؤ یار کی ہر والا مچائی کھڑیاں بھائی بی بی گھر دے باہر آ نہیں سکتی اے گھر دے باہر آوے ضرورت دے ماتاحت آوے گھر دے باہر آوے پردہ کر کے آوے گھر دے باہر آوے خامد نال آوے گھر دے باہر آوے محرم نال آوے مالدار بی بی وی حج تے نہیں ون سکتی اگر اندہ محرم کا ہی نہیں تھا اگے کچاوے بھر کے وینجان ہون جناب ٹرالیاں بھریاں وینجان بازار ونیو 10-12 مردن باقی ساریاں عورتیں اور کلیاں وجن تھی برکے شرکے تے لہگن کڈوکنے ساڑا علاقہ تا وڑا غیرت مند ہا ساڑی جری سرے کی پٹی ہائی ترہ چیزاں خاص ہن عورت دا برکا مرد دا پٹکا چہرے تے داڑھی ماشاءاللہ تریے شاہی مکا چھوڑیے نے جلسے تے لوگ سر رنگے آئے بیٹھے پٹکا کائنی داڑھی کائنی جی اور زنانیاں دا پردہ شردہ بالکل موگ گئے استغفر اللہ یہ سارا رولا انہیں بازار ونیو ایین قبرستان ونیو ایین عید ونیو ایین جناز جتھا ونیو اے اگوے نے اے مرجاں بیٹھن بس انہاں دا پیر اے کتھائیں ونیان دا موقع ملے صحیح بس اے تیار ہیں اگوے نے بس ہک ہاتھ چ موبائل آ گئے ہک ہاتھ چ رچھانی چاہی وجن پوچھن والا کائیں نہیں غیرت ساری مک گئی ہے نہ مرد کوئی پوچھ دے نہ پیو پوچھ دے نہ بھرا پوچھ دے نہ خاوند پوچھ دے